سطح تو ہر شہر، ہر علاقہ، ہر پنڈ کوشش ہوئے حیا دے جنازے کڈن دی، اور اے ذہن بنایا جائے کہ جنہ چر حیات غیرت دا عنصر تواڈے وچ رہنا ہے، یہ صفتاں رہنیاں نے، تساں ترقی نہیں کر سکنا، تو کتھے پھر حیات غیرت رہے گی؟ حضرت صاحب قبلہ دا غیرت دا یہ سبق پھر دوبارہ مسلماناں وچ زندہ کرن دا مقصد یہ ہوئی سی تاکہ مسلمان یورپ دے فتنے تو بچ کے اپنی عزتاں اپنی دھی بہن نو ہمیشہ واسطے ذلت خواری تو بچا لین، محفوظ۔ مسلمان دی دھی بہن نو ذلت اور خواری تو بچانا، غیرت اور عزت دے حوالے نال مسلمان نو ذلت خواری تو بچانا، یہ کام کسے پاسے نہیں ویکھو گے، یہ صرف حضرت صاحب دے خادمہ وچ ویکھو گے۔ پاویں ایک ایک لفظ آپ نے دتا ہے، لیکن اہل کفر دا ایک سمندر فتنیاں دا ایک ایک لفظ ڈکیا جاندا ہے، کمال ہے۔ ادب دیتا ہے، ادب دا سبق دیتا ہے، تے اخبارات دے ذریعے جو کچھ ہوندا ہے وہ سارے فتنے اشتہارات والے انہاں نو حضرت صاحب نے ڈکیا اور ڈکنا چاہا، اور اگر غیرت دا سبق دیتا ہے تو عزت جیسی چیز جے مگر قتل ہوندے نے تے پتہ نہیں کی کچھ ہو جاندے نے دنیا وچ، وہ عزت نو ذلت تو بچان واسطے مسلمان نو ہمیشہ یورپ دے ہزاراں فتنیاں تو بچان واسطے ایک لفظ غیرت کا حضرت صاحب نے دوبارہ زندہ فرما دیتا، اور جڑا اگلا لفظ کفر مخالفت دا، اللہ اکبر، اے دے وچ کوئی فتنہ یہودیاں دا مسلماناں وچ اثر انداز نہیں ہو سکتا، کوئی شر نہیں پھیلا سکتا، کسے منیوں وڑ نہیں سکتا۔ کاش کہ مسلمان حضرت صاحب قبلہ دے انہاں تین لفظاں دی قدر پچھان جاندے، معنی پچھان جاندے ایمان نال، تے مسلماناں نو دنیا وچ کسے ہلا نہیں سکتا۔ جس وقت میں ناچیز جیل وچ رہا، جناب نو علم ہے، ایجنسیاں دے کئی لوگ حضرت صاحب قبلہ نو آن کے خود ترغیب دیندے رہے نے کہ اپنے ساتھیاں نو آکھو راہ ڈکن۔ میرے حضرت صاحب نے ایو سبق دتا، فرمایا میاں یہ نہ امام اعظم دی سنت ہے نہ مجدد الفسانی دی سنت ہے، انہاں کول کوئی نہیں سن، وہ اندر بیٹھا حق اونے آکھیا ہے، او دے تے تکلیف آئی ہے، وہ آپ برداشت کرے، دوسریاں نو فتنے وچ کیوں پائیے؟ مسلمانوں، اے جڑا تیسرا سبق ہے کفر مخالفت دا، یہ تے تفصیلی بیانات ہو چکے ہیں۔ اس موضوع واسطے خالی کلمہ طیبہ کافی، سانو کلمہ طیبہ کفر مخالف بناؤ، جڑا اسی پڑھنے لا الہ الا اللہ محمد الرسول اللہ، جڑا ہے مبارک کلمہ پڑھنے سانو اس بنیادی عقیدے تے مضبوط کردا ہے
کہ کفر دی مخالفت تساں کرنی، یہ ساڈا عقیدہ ہے۔ اگر کفر دی مخالفت ختم ہو جاوے ایمان ختم ہو جائے۔ حضرت صاحب قبلہ نے یہ سبق دیتا، اور سنو اس دے اندر بنیادی چیز جڑی روکن والی وہ ہے کفر دی تعلیم، کیونکہ تعلیم ہی سب تو مؤثر منصوبہ ہوندا ہے کہ جہدے نال کفر داخل ہوتا ہے۔ مسلمان ہے تو کیونکہ تعلیم نے تمام کفر نو مسلمان ہے مدت تو عام کر دیتا، داخل کر دیتا سی، تو حضرت صاحب نے اس مڈ دے اوتے جا کے ہاتھ رکھ دیتا کہ میاں تعلیم تو بچیا۔ ساڈی تعلیم وہی ہے جڑی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دیتی۔ بول دیو کہ نہیں؟ تساں یہ 3 سبق یاد رکھنے، تساں کفر دے ہر منصوبے اور سازش تو محفوظ رہنا، شریک نہیں ہونا۔ یاد رکھنا میری گل، اگر کوئی بندہ ارادہ اسلام دشمنی دا نہیں رکھدا، اسلام نال ٹکر کھانا، اسلام نو نقصان پہنچانے دا ارادہ نیت نہیں رکھدا، قصدن دشمن اسلام دا نہیں بندا، لیکن جدوں او کفار دے دسے ہوئے منصوبیاں وچ مبتلا ہو جاوے، شریک ہو جاوے تے دشمن اسلام نال رل جاوے، او جنہ اسلام دا نقصان کردا ہے اتنا اسلام دا دشمن بھی نقصان نہیں کردا۔ لہذا اساں بے وقوف نہیں، اساں یہ کام نہیں کرنا کہ کفر دے منصوبیاں وچ شامل ہو جائیے۔ میری گل نہیں سمجھے؟ پھر اساں آکھیے جی فلاں نو کڈ دیو، فلاں باہر دے ملک والے نو کڈ دیو، پھر اساں اونوں انج کڈھان لگ پئیے کہ ساڈا ہی پھس جاوے، تے پھر آکھیے ہن ساڈا ہی کڈ دیو۔ اساں نہ باہر دے نو کڈھانا ہے نہ اپنے نو کڈھانا ہے، اساں نہ آپ وڑنا نہ مسلماناں نو غلط کام والے پاسے وڑن دینا، ساڈا ہے سب۔ جدوں سنگیا، جدوں میرا حکم مسجد کے چند مقتدیاں تے نہیں چلتا، میں حکومتاں دے حکم چلاواں انج کر دیو تے اونج کر دیو، میرے نال دا کوئی بدھو ہونا جڑے کوئی 4 مقتدی نے انہاں نوں میں سیدھی کہنا تے او مینوں مسیتوں جواب دے دیندے نے، چل مولوی باہر ہو۔ تے جدوں میری اوقات اینی ہے میں حکومت تے دباؤ پاواں، انج کر دیو اونج کر دیو، فلانے نو باہر کڈ دیو، او بھی انہاں لوکاں نو باہر کڈن دے ہیں جی مطالبے اور دباؤ کراں پاواں جڑے جنہاں دا نظام ہے ہیں جی۔ اس واسطے اساں بے وقوفاں والے قدم نہیں اٹھانے، اساں ایہو جا کم نہیں کرنا جس نال جویں مکڑی پھساندی ہے مکھی نو، جویں وہ زیادہ چکر کھاندی ہے تیز ترار بندی ہے مکھی، اوویں مکڑی ہور زیادہ پھساندی ہے۔ او مسلمانوں، اساں تانوں مکھیاں کو پھسوانا نہیں چاہندے، اساں اسلام دا سبق جاننے ہاں، تانوں عزت نال دین نال، بس یہ کہنے ہاں جیڑے کفر دے منصوبے نے انہاں تو بچ کے رہو، نہ کسی نال لڑو، نہ کسی نو گال بولو، کچھ نہ کرو، صرف یہ عمل کرو، انشاءاللہ العزیز
دنیا کفر تہاڈا حال ویکھ کے خود مر سڑ جائے گی. توجہ ہے. ساڈا وہی سبق ہے جڑا پیر باؤ فرمایا ہے. فرمایا نال کو سنگی سنگی نہ کریے نال کو سنگی یارا سنگ نہ کریے کل نو لاج نہ لائیے ہو کاواں دے بچے کدی ہنس نہ تھیون کاواں دے بچے کدی ہنس نہ تھیون بھاویں موتیاں چوگ چگائیے ہو تمہیں کدی تربوز نہ ہون بھاوے توڑ مکے لے جائیے او کوڑے کھو کدی مٹھے نہ باہو باہو کدی مٹھے نہ باہو بھاویں سہ منا گڑ پائیے او دوستا ایک منے ایڈا پست ذہن رکھنا ایڈا ستی دے نیچا ذہن رکھنا اے آکھنا انگریزی نہیں پڑھاں گے دے کھاواں گے کتھوں دوجے منے لڑائی دا سبق دینا تھجو جان دین دا سبق دینا تے جے جان دینی ہے تے پھر کڈا بے وقوف ہے ایک پاسے جان دیون دا سبق دے وے دوجے پاسے کفر دے منصوبے نال جان بچاؤن دا سبق دے وے اے دوگلی پلیسی مسلمان نہیں کردا اس واسطے آسانے تو چلا کافراں دے منصوبے دے پیچھے چل کے
اپنی غیرت ایمان عزت برباد نہ کر، تینوں لڑن دی لوڑ ہی نہیں پینی۔ ساڈا قلندر اقبال لکھ گیا ہے، آپ فرماندے نے ساڈے منڈے ساڈے نوجوان ساڈے اسلام دی خدمت کرن دا دعوی رکھن والے یہ انگریزاں دے ہاتھ کیوں پھس کے ذلیل ہو جاندے نے؟ یہ آپ تو سوال کیتا گیا، اللہ مائدہ جواب دیتا کہ بیلیا یہ وجہ ہے کبوتر تے پرندے انہاں نو بلی تو بچن دا طریقہ قدرت نے پر لائے نے، اڈن بنایا، جسلے بلی آوے اڑ جایا جے۔ انگریز لانتیاں دا کام ہے وہ اپنے تعلیم اپنے لالچ دے نال مسلماناں دے پر کھو لیندے نے، جسلے پر انہاں دے کھس جاندے نے پھر اے جھلا کدی اوتھے بلی دے منہ وچ آ جاندا ہے، کدی کسے بگیاڑ دے منہ وچ، کدی کسے دے منہ وچ، اے تاں پھس کے ذلیل ہوندا ہے۔ میرے حضرت صاحب قبلہ اے اللہ دے فضل نال مسلماناں دے پر بچانا چاہندے نے۔ جیسے تیرے پر تیرے کول ہون گے، بلی لکھ مکاریاں کرے تو پھڑکاری مار کے اٹھ جاویں گا، بچ جاویں گا۔ لہذا اصل کام اپنے آپ نو کفر دے منصوبیاں تو بچاؤنا ہے، کفر دے فتنیاں تو بچاؤنا ہے۔ یہ بچاؤن دا کام جے نہیں ہو سکدا تے لڑن دے نال سوائے اپنی تباہی تے اسلام دے نقصان دے ہور کوئی کام نہیں ہو سکدا۔ اقبال نے انہاں لفظاں وچ ادا کیتا ہے، دل ہے مسلمان میرا نہ تیرا، دل ہے مسلمان میرا نہ تیرا، تو بھی نمازی میں بھی نمازی، میں جانتا ہوں انجام اس کا، میں جانتا ہوں انجام اس کا، جس مار کے میں ملا ہوں غازی۔ ہولے نہ بنو، ہولے نہ بنو، اور مسلمانوں ہولے نہ بنو۔ جو ٹی وی دے ویکھیا، جو موبائل دے ویکھیا ہے او دے نال ہی اڈن لگ پیا، ایڈے ہولا نہ بن۔ ٹی وی تے موبائل تو دین نہیں ملے گا تینوں۔ اوئے ہوئے شر شر شر۔ اور میں دوستاں دے اگے تنبیہ نال کرنا، ایک تے تساں میری تصویر اشتہاراں دے اوتے دینی شروع کر دتی، دن بدن ودے جا رہے ہو، پیشاں لوٹن تواڈے واسطے بہتر ہے۔ اور دوسری گل میں یہ عرض کراں گا کہ ساڈی قوم ریسل قوم ہے، ریس بڑی کردی۔ ہاں جی، باویں کلی دا کھ نہ رہے، نہ ریس پوری کرنی۔ انہاں نے کسی علاقے چ میرے تے پتہ نہیں کیڑا علاقہ سی، پھل سٹے کسی نے، وہ پھلاں والی ریت ایسی جاری ہوئی ہے کہ سیال کوٹ ضلع وچ نا ایک جگہ دے 1.25 لاکھ دے پھل
میرے تے سٹ دیتے نے وہ چلو وہ تساں اے دے نال کینوں راضی کرو وہ جلو وہ تسی اپنے مدرسیاں نو دیندے ہے مدرسے ساڈے جڑے نے وہ اپنی مدد آپ دے تحت چلن والے نے اوتھے نہ دتا کسے قرآن محل تے نہ دتا تساں کسے غریب درویش نو نہ دتا کسے غریب مسلمان نو نہ دتا او تسی ایڈی مت وجی تسی گلیاں وچ لاکھاں روپے روڑ دتے او دا کی فائدہ ہونا تواڈے نالوں تے سونی سوچ میرے ڈرائیور دی اشرف دی اس آکھیا استاد انہاں نو آکھ بھئی جے تساں شوق بڑا پورا کرنا بھی ہے نا تو تسی پیسے سٹ لو بھی چلو کسی دے ہاتھ آ جان تے کام تے آن تسی روپیے پھول سٹ دیو پھولا نہ وہ پھول ضائع ہو گئے کسی دے ہاتھ نہ آئے اینا پیسہ فضول خرچی پراوا ہے فضول خرچی والے پاسے نہ ہو پھر ہن میں سارے ملک دے سنگیاں نو کہہ رہا ہاں جی پھر کسے گھوڑی تیار کی پہلا کسے اونٹ تیار کیتا ہے بہان واسطے کسے بگی تیار کی کسے کوئی شے تیار کی وہ ہن ہزاراں روپے اوتھے لا دیتے ہیں یار کچھ اللہ دے بندیو ایسے کام دے اوتے خرچ کرو جڑا کوئی پائیدار ہوگی جڑا اسلام نو فائدہ دے گے یہ دا کی فائدہ ہونا ہے میں بگی تے بہ رہا تے کی لبنا ہے بھائی میری گل نہیں سمجھی وہ میں ملتان گھوڑی تے بیٹھا تے میں انہاں لاہور بھی بیٹھا میں انہاں نو آکھیا بھائی اج تو بعد مینوں گھوڑی تے نہیں بانا اچھا قصبے گجرات والے وہ مینوں شیر تے باؤ سن اور میں کہا خدا دا راج گھوڑی پھتر جائے تے تساں مینوں شیر پھتر جائے فائدہ کی تساں اتنا روپیہ ضائع کرتے ہو انہوں کسے دین تے کام تے لاؤ یہ کوئی فائدہ نہیں اساں ایہو جے کماں نو پسند نہ کدی کیتا ہے نہ کرنے یہ تہاڈی مجبوری دے اگے چپ کر جانے ہیں بھی ہن انہاں نو کی آکھیے یہ درویش پوتریا ہن انہوں کون سکھاوے گل نہیں سمجھ لگی اس واسطے چپ کر جانے ہیں لیکن تساں اے نہ سمجھنا بھی تہاڈے ایہو جے فضول کماں دے اوتے اسی راضی ہوواں گے نہ راضی تاں ہوواں گے تساں ایہو ہی پیسہ مدرسے تے لا دیو قرآن محل تے لا دیو غریب بندے تے لا دیو سمجھ لگی کسی مسلمان دے اوتے خرچ کر دیو او دا فائدہ ہوگا ہاں اور گلے چ کوئی تصویر ساڈی لا کے پائی ایک میں تانوں یہ بھی نال عرض کردا چلا کہ میں اعلان کیتا سی بھی فلاں بندے دے جنازے شریک نہیں ہونا یہ میں اعلان کیتا سی سانو آن والے حالات بھی دستے سن اور شریعت مطہرہ دا اس وقت دا حکم بھی دسدا سی اساں اعلان کیتا او دے فوائد تساں ویکھدے رہو گے انشاءاللہ او دے فوائد تانوں نظر آوندے رہن گے کہ کڈی حکمت اور کنی فائدے دی گل سی جڑی اساں وہ شری فریضہ ادا کردے ہیں اساں آکھیا سی جنازے چ نہ جائے جڑا جائے گا ساڈا تعلق نہیں ہو جائے میری گل نہیں سمجھے ہون بھی حکومت پاکستان نو اساں مطلع کرنا چاہنے ہیں کہ ساڈا یہو جہ فسادی لوکاں نال یہو جہ لوکاں نال کوئی تعلق نہیں ساڈے کسے بھی جگہ تے کسے درویش نو کسے دوست نو تنگ نہ کیتا جائے تسی جانو او مولوی جان اساں او دے مداخلت نہیں کردے تے اساں جو اللہ رسول دا پیغام سمجھ آؤندا ہے وہ پہنچانے ہیں وہ لازم پکڑنے علیکم انفسکم
جو قرآن کا حکم ہے، علیکم انفسکم لا یضرکم من ضل اذا اہتدیتم، فرمایا مسلمانوں اپنے آپ نو قابو کرو، جیڑا گمراہ ہو جائے گا وہ دی گمراہی تانوں نقصان نہیں دے گی، تساں آپ نو قابو کرو۔ تے جے اساں آپ نو قابو کرن جوگے نہیں تے پھر پنگے کسے نال کی لینے، جدو آپ نے آپ تے قبضہ نہیں کر سکتے تے پھر پنگے کسے نال کی لینے نے۔ اس واسطے میں گزارشات جناب تک پہنچانا چاہتا سا۔ اللہ جل شانہ انہاں دوستاں جنہاں نے اس چک کا جلسہ بنایا ہے